الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من كان يريد العزة فلله العزة جميعا. جو شخص عزت حاصل کرنا چاہتا ہے بس تمام تر عزت اللہ دے واسطے نے. واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دنیا دے اندر ہر انسان اور مسلمان
تین چیزاں نال انتہائی محبت رکھ دے، انہاں نو محبوب رکھ دے۔ نمبر ایک دنیا دا مال، نمبر دو اپنی اولاد، اور نمبر تین اپنی عزت۔ بطور خاص انسان پھر عزت واسطے سب کچھ قربان کر دیندا ہے۔ مال نہ رہ، چلو جی کم از کم عزت تے بچنی چاہیے، عزت واسطے انسان باقی چیزاں دی بھی قربانی دے دیندا ہے۔ ہن بات سمجھن والی یہ آ، ہر انسان دنیا دے اندر عزت دا متلاشی ہے۔ میں کونسلر بن جا، ایم پی اے بن جا، چیئرمین بن جا، کوئی عہدہ مل جائے، کوئی صدارت وزارت مل جائے، چلو کوئی نہ کوئی تے معاشرے دے اندر میری بھی عزت اور وقار بن جائے۔ میرے بھائیو، میرے برادر، اج دس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اے بات تواڈے گوش گزار کرنا چاہنا کہ عزت وقار حاصل کرن دا طریقہ کی ہے اور عزت ملے گی کس طرح۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے، ذرا اعلان خداوندی سماعت فرما لینا۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے اعلان فرما دیو۔ اللہ فرمان دینے، من کانا یرید العزت، من کانا یرید العزت فللہ العزت جمیعا، من کانا یرید العزت فللہ العزت جمیعا، الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ، والذین یمکرون السیئات لہم عذاب شدید ومکر اولئک ھو یبور۔ رب العالمین دے قرآن نے اعلان فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک جگہ تے آواز صحیح کر دیو، سیٹ ذرا سام بھی کھچن دے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرمان دے میں، من کانا یرید العزت، عزت چاندے ہو، وقار چاندے ہو کہ معاشرے اسی با عزت تے با وقار انداز نہ زندگی گزاریے۔ اللہ فرمان دے میں، من کانا یرید العزت، چھڑا بندہ دنیا دے اندر عزت چاندہ ہے، فَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا، عزت ساری دے ساری میرے اللہ دے کولے، سب تو زیادہ عزت لائق بھی میرا اللہ تے، عزتاں دا مالک بھی میرا اللہ ہے۔ اگلی گل، الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح، فرمایا کہ اچھے کلمات، اچھیاں باتاں، اچھے کلمات
اللہ ذوالجلال دی طرف چڑھ دینے اچھے کلمات اچھیاں باتاں اے اللہ ذوالجلال دی طرف پہنچ دیا نے اور میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ جناب عبداللہ بن مسعود اس روایت دے راوی نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کلمات پڑھدا رہندا ہے نا اے کلمات اپنی زبان چو ادا کردہ رہندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے کلمے پڑھدا رہندا ہے سبحان اللہ لفظات غور کرے آجے سبحان اللہ والحمدللہ سبحان اللہ والحمدللہ واللہ الا اللہ واللہ الا اللہ اللہ اکبر تبارک اللہ جیڑا بندہ اے کلمے ادا کردہ رہندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا باقاعدہ ایک فرشتے دی ڈیوٹی رب نے لائیے جیڑا بندہ روزانہ اے کلمات پڑھدا ہے نا او فرشتہ انہاں کلمیانو اپنے پراں وچ چھپا کے رب کول لے جاندا ہے اپنے پران دے اندر نہ چھپا کے اپنے پران دے تھلے اینا کلمیانو اللہ دا فرشتہ لے کے آسماناں تے چڑھ جاندا ہے اے اللہ ذوالجلال دے ملائکہ اللہ دے فرشتے جڑے اللہ ذوالجلال دے عرش دے رب دے قریب تشریف فرمان اے فرشتہ جدوں ایک کلمے لے کے اینا فرشتیاں دے کولوں دی گزردہ ہے نا اے فرشتے سوال کر دینے ہاں جناب کدھر آئے ہو کہن لگا جی فلاں بندہ ہے انہیں اے کلمے اپنی زبان چو ادا کیتے نے میں اے کلمے لے کے رب کل جا رہا ہوں تے سارے فرشتے جیڑے نے نا اے سارے دے سارے ایک کلمے پڑھن والے واسطے رب کولوں دعاواں کرن لگ پیندے نے اے زمین تے فرشتے آسمان تے اے واسطے دعاواں کرن لگ پیندے نے اے فرشتہ انہاں کلمیانو اپنے پراں وچ چھپا کے جا کے عرش والے رب دے سامنے پیش کر دیندا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے کلمے اے حدیث بیان کر کے تے نال جناب عبداللہ ابن مسعود جڑے نے نال قرآن دی یہی آیت پڑھن لگ پہ من کانا یرید العزت وللہ العزت جمیعا الیہ یصعد القلب مطیب والا عمل صالح یرفعہ اے جڑا قرآن نے آکھیا نا الیہ یصعد القلب مطیب اچھے کلمے کیا کرو جڑے کلمے فرشتے اللہ کول پہنچا دیندے نے تواڈے نیک اعمال تے تواڈیاں ڈیریاں پہنچا دتیاں جاندیاں نے میرے بھائی میرے برادر گل عزت دیئے نا آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سے مات فرمانا فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے توڑے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے اونا دے روضہ پاک تے کروڑا رحمتان دا نزول فرمانا، اور ساڑھے والو میرے مالک سونے آج جمیدہ دینے ساڑھے پاک پیغمبر علیہ السلام دے روضہ پاک تے کروڑوں عربوں خربوں درود و سلام دیا بارشاہ نازل فرما دینا۔ آئیے در اللہ دے قرآن دے الفاظ نو بڑی محبت بڑے پیار نہ سماعت فرما کے لے جانا۔ قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، اے سپارہ چویاں نکل آیا۔ اللہ فرماتے نے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، کہو سبحان اللہ۔ اللہ دا قرآن سن کے محبت نہ پیار نہ اپنی عقیدت دا اظہار کریا کرو، گھٹنے چھاڑ دیا کرو، اللہ دے سہارے بیٹھو، کہو سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ۔ اللہ دا قدر اونج کرو جوے قدر کرندہ حق بندہ ہے، اللہ دی عزت اونج کرو جوے عزت کرندہ حق بندہ ہے۔ ساریاں عزتاں عظمتاں میرے اللہ دے کول نے۔ اگلی گل سنے آتے اللہ فرمان دینے والا عرض جمیعاً قبضتہ یوم القیامت، ساریاں زمینہ ستے زمینہ قیامت دن اللہ دے قبضے دے اندر ہون گیا۔ اور صحیح مسلم دی روایت ہے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام نے فرمایا جب قیامت دا دن ہوئے گا اللہ ستے زمینہ نو اللہ اینج اپنی ایک انگلی تے اٹھا لیں گے۔ ستے زمینہ نو اللہ اپنی انگلی تے اٹھا لیں گے، تے ستے آسمان جیڑے نے نا انہا ستا آسمانہ نو اللہ اینج اپنے سجے ہاتھ تے لپیٹ لیں گے۔ اللہ تے رب العالمین فرمان کے انا المالک، اور کتھے نے حکومتاں والے، کتھے نے بادشاہتاں دے دعوے کرنے والے، اور کتھے نے آج اپنے آپنو آنا ربکم العالی کہلان والے۔ انا المالک، آج میں ہی بادشاہ ہوں، آج میرے سوا کسی دی حکومت نہیں۔ این الجبارون این المتکبرون، کتھے نے متکبر ظالم تے فاجر، کتھے نے تکبر کرنے والے۔ انا المالک، کون ہے میرے سوا کہ جدی اج بادشاہت ہوئے؟ اللہ دا قرآن آندہ وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سبحانہ وتعالی عما یشرکون۔
عزتاں عظمتاں ساریاں میرے اللہ دے کول نے، نہیں سمجھے؟ آؤ در اللہ دے قرآن دا ایک اور مقام سناما، قرآن کڈا مٹھیاں تے کڈا پیارے ہیں، دعا کرو اللہ قرآن دے نور نال ساڑھے ساریاں دے سینے منور فرما دے۔ آمین دے کہہ دو مل کے، ہے سہمے سہمے بیٹھے ہو، آمین کہہ دو اللہ ایس قرآن دے نور نال ساڑھے سینے منور فرما دے دے۔ اللہ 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 میں تیرے قرآن دی عظمت تو قربان جاؤں دے لاکھ وار میں صدقے جاؤں۔ اللہ ذوالجلال فرمان دے نے الذین یتخذون الکافرین اولیاء من دون المؤمنین ایبتغون عندهم العزت فإن العزت للہ جمیعا۔ یہی نا کمزور مسلمان جڑے نے، ماڑے ماڑے مسلمان جڑے نے، او جھیڑے کوئی کافر سوکھے سن مالدار سن، اے ماڑے غریب اونا نال تعلق جوڑن ڈین دوستیاں کرن ڈین، چلو کوئی گال نہیں پاہمیں غیر مسلم نے ہے تے مالدار نے، اللہ ذوالجلال نے مخاطب فرمایا گال سنو اینا کافران رال کے عزتاں لبن ڈے ہو، اینا کافر مومنانو چھاڑ کے اینا بے دینا دے کافران دوستیاں کرن کادے لئی سانو عزت لب جائے گی۔ ایبتغون عندهم العزت، تسی آندے ہو اینا نا دوستی کران گے دنیا دارانا تے سانو عزت لب جائے گی، پلے کھیچ نارے آدھے فرمایا فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا۔ اوہ ساری دے ساری عزت کی دے کولے، بولو کی دے کولے، عزتاں ساریاں میرے اللہ دے کول نے۔ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، نہیں سمجھے؟ آؤ میرا دل کر دے میں توانو قرآن پاک دا ایک اور مقام سنا دیا، اے سپارہ نکل آیا دے ہون یارواں، سبحان اللہ، واہ قرآن کڈا پیار ہے۔ اللہ فرمان دینے والا یحزنک قولہم، قرآن دے قرآن والا میں ترجمہ بھی سنانا، والا یحزنک قولہم، سونیا اے دنیا دار جڑے لوگ نے، اے کافر تے بے ایمان جڑے نے، یہ تو آڈے بارے بکواس کر دینے، سونیو تو انو طرح طرح دیا گلاں کر دینے، والا یحزنک قولہم، اینا دیا گلاں سن کے غم زدہ نہ ہویا دے، والا یحزنک قولہم، سونیو اینا دیا گلاں سن کے دل برداشتہ نہ ہو جایا دے، کال سنو ان العزت للہ جمیعا۔ عزتاں ساریاں کدے کول نے، سارے بولو کدے کول نے، پھر بولو عزت ساری کدے کول ہے؟ عزتاں عظمتاں میرے اللہ دے کول نے، پروانے او قرآن دے او نہیں سمجھے، ہائے ہائے آؤ میرا دل کرتا ہے میں ایک اور قرآن دا توانو مقام سنا دیا۔ اچھا یہ سپارہ ہو نکل آیا دے تیسرا، سبحان اللہ، سن لو قرآن سن لو، پروانے ہو تڑپ جاؤ، کھل کھلا جاؤ تے لہلہا جاؤ، قرآن دی آواز سن کے اپنی قرآن دیا اینا بولیاں
جانو اپنیاں چولیاں دی زینت بنا لو اپنی زندگی تا محور تے مرکز بنا لو سن لو قرآن اللہ فرماتے ہیں قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر إنك على كل شيء قدير اللہ کو ترجمہ سن لو ترجمہ قل اللہم مالک الملک ہائے ہائے قل اللہم مالک الملک ساری کائنات حکمران دا حکمران کون سارے بولو سارے ساری کائنات وڈا حکمران کون قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء جنوں چاہے میرا اللہ بادشاہت عطا کر دے وتنزع الملک ممن تشاء اللہ جی دے کولو چاندہ بادشاہ چھی لیندہ وتعز من تشاء اللہ جنوں چاہے انہوں عزت عطا کر دیندہ وتذل من تشاء اللہ جنوں چاہے انہوں ذلیل کر دیندہ بیدک الخیر یہ سارے اختیارات میرے اللہ دے ہاتھ دے اندر نے کیوں انکا علی کل شیء قدیر ہر چیز دے قادر قدیر کون سارے نہیں بولے ہر چیز دے قادر قدیر قدرت رکھن والا کون میں قربان جاواں میرا اللہ سبحان اللہ آئیے ذرا غور کر دیا جانا اور رب کون میرا مالک کون ہے او اپنی مرضی والا کیوں جی مرضیاں دا مالک کون ہے حاجی افضل صاحب کون ہے مرضیاں دا مالک میرا اللہ سبحان اللہ ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک ایک اللہ باج شریکو ایک ایک اللہ باج شریکو ہے سلطان امردار اور بادشاہنو تختو سٹے کون بولو کون بادشاہنو تختو سٹے تے پالوے چکرے ویرانا آج زانتے مسکینان تائیں او دے دے وے تحت شہانا سارے اختیارات میرے اللہ دے کول نے پروانے و قرآن دے آئیے ذرا غور کر دیا جانا ہے میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تیرے پاک پیغمبر دی عظمت تو قربان جاواں اچھا ہے تے قرآن دا ترجمہ قرآن سنیا دینا آؤ ہن سارا میرا دل کرتا ہے میں تو انو آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا فرمان تے آپ دے فرامین کرامی میں تو اڈیاں چولیاں دی زینت بنا دے ماں سن لو ترہ حدیث پاک دے الفاظ کی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی حضرت ابو موسیٰ اشعری بیان کر دینے فرمان دینے انا ابی موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من اجلال اللہ اکرامت شیبت المسلم وحامل القرآن غیر لغالی فیہ والجافی عنہ وَإِكْرَامَ السُّلْطَانِ الْمُقْسِطِ حضرت جناب ابو موسیٰ اشعری اس روایت راوی نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تین بندیاں دی ہمیشہ عزت کرو کنے بندے بولو سارے کنے بندے تین بندے آندی ایک گال ذرا ہن پلے بن لیا دے تین بندے آندی ہمیشہ عزت کریا کرو اللہ دے پیارے نبی دی فائدہ کی ہوئے گا فرمایا انہا تینہ بندے آندی عزت کرو گے تے انج سمجھو تسی انہا دی عزت نہیں کر رہا عرش والے دی عزت کر رہے ہو انہا دی عزت انج سمجھو جنہیں تسی رب دی عزت کر رہے ہو لہونو تین بندے سنے آتے ذرا کیڑے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرما دینے نمبر 1 باریش بندہ بزرگ بندہ جدے داڑی دے وال سفید ہو گئے جدے سر دے وال سفید ہو گئے یار وڈیرے آندیاں پگڑیاں نہ رکھے دیا کر وڈیرے آندی عزت کریا کر انہا وڈیرے آنکولو دعاما لین دیاں کوشاں کریا کر وڈیرے ماں باپ ہو یا کوئی عام مسلمان ہوئے عورت ہوئے یا مرد ہوئے وڈیری عمر دے بزرگان دی عزت کرو انج سمجھو تسی کائنات دے رب دی عزت کر رہے ہو سبحان اللہ نمبر 1 تے نمبر 2 کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا دین دا عالم ہوئے قرآن دا قاری ہوئے سبحان اللہ دین دا عالم ہوئے قرآن دا قاری ہوئے علماء دی عزت کریا کرو عالم دین دا قدر کریا کرو اور عالم بھی عالم ہوئے تے با عامل ہوئے ایسے عالم دی قدر کرنا فرض ہے میں کہا کرنا عالم ہوئے عالم لوہار نہ ہوئے عالم سے بھی فرق ہے نا عالم ہوئے عالم لوہار نہ ہوئے قرآن دا عالم ہوئے حدیث دا عالم ہوئے قرآن دا مفسر ہوئے لوگانو اللہ دا پیغام حق سنان والا ہوئے تے اجر تے صلہ اپنے رب کولو پان والا ہوئے اے نہ ہوئے میری گڈی مہنگی ہے تے میری گڈی سستی ہے میری گڈی اینا پٹرول کھاندی ہے تے میں اینے پیسے لانگا تے آنگا اور ایسا محول نہ ہوئے اللہ واسطے قرآن سنان والا ہوئے اللہ دی قسم میں انج دے علماء دے پیران دیاں جتیاں نو اپنے سردہ تاج سمجھیا کرو
جڑے اللہ واسطے دین سنان والے ہو تے حق دا پیغام سنان والے ہو میرے بھائی عزت علماء دی عزت کر احترام کر علماء دے بارے زبانو گندہ نہ کریا کر علماء دے بارے بکواس نہ کریا کر علماء دے بارے غیبت چغلی نہ کریا کر اور جڑے حقیقتاً اللہ والے نے جنہ دیاں راتا اپنے مالک نو مناندیاں گزردیاں تے لوکانو حق سناندیاں گزردیاں نے تے اے محنت مزدوری لوکاں کولو نہیں اپنے رب کولو مانگ دینے عزت علماء دی عزت کر عزت علماء دا احترام کر عزت علماء نال پیار کریا کر کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا عزت دا دین دا عالم تے قرآن دا کاری ہوئے او دی عزت کرو احترام کرو ایدہ مطلب ہے تسی او دی عزت نہیں کر رہا تسی کائنات دے رب دی عزت کر رہے ہو نمبر 1 بزرگ وڈیری عمر دا نمبر 2 عالم دین دا عالم اور نمبر 3 میرے آقا فرماندے نے نیک حکمران ہوئے دعا کرو اللہ انجدہ سانو نصیب فرما آمین تے کہہ دے ہو آمین ہولی ہولی آندے ہو تسی آندے ہو واہ پھسے یا تے پھسے رہیے آمین کہو اللہ کو چنگا حکمران نصیب فرما دے نیک حکمران ہوئے او دی عزت او دا احترام بھی کرو اللہ ذوالجلال والی کرام اپنی رحمت نلے اجر عطا فرمان گے کہ او دی عزت نہیں تسی رب دی عزت پہ کر دے ہو ان العزت للہ جمیعا آج میں کالی عزت دی کر رہا ہوں یار عزت حاصل کرندہ طریقہ کی ہے عزت کیویں میسر آئے گی عزت چاہنا ہے تے رب دے قرآن نال جڑ جا عزت چاہنا ہے اللہ دے قرآن نال جڑ جائے عظمت چاہنا ہے قرآن دی لڑی وچ پرویا جا آوے خلانا یار جنہ عزتاں پائیاں نے جنہ عظمتاں پائیاں نے آوے خلا آیا ابو بکر ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا تے صدیق بن گئے آیات عمر پر جدو ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا ہے تے عمر فاروق اعظم بن کے آئے آیات عثمان جدو ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا ہے عثمان سنورین بن کے آئے آیات علی جدو ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا تے میرا علی شیر خدا بن گیا آیات عبداللہ جدو ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا ہے عبداللہ مفسر قرآن بن گیا ہے آیات عبدالرحمن ابن عوف جدو ہے قرآن دی لڑی وچ پرویا گیا ہے تے پھر جنت وچ اڈاریاں ماردہ نظر آ رہا ہے آیا امیر معاویہ جدو ایسا قرآن دی لڑی وچ پرویا گیا ہے کاتب وحی بن گیا ہے میں قربان جاواں یار آیات حبشے دا کالے رنگ دا بلال اللہ ذوالجلال دی قسم ایسو قرآن دی لڑی وچ پرویا گیا ہے تے بلال پھر مؤذن مصطفیٰ بن گیا ہے گالے وے عزت لبے گی پر عزت قرآن نہ لبے گی کا دینال بولو کا دینال عزت لبے گی قرآن نہ لبے گی اور جو لڑ لگیاں سو تر گئیاں دعا کرو اللہ نبی دے لڑ لا دے آمین اچھی آنکھو دے اللہ نبی دے لڑ لا دے وے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں ایسا نگر جس جاتی پائی او گناہگار نہ رہیاں
اور جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی او کدے نہ پار سلامت رہیاں تے غرق ہویاں وچ پانی ہوا باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو سید اشرف سب جگ نالو تے پاک جمالو سونا مشرق بدتی اس گلزارو اوہ مشرق بدتی اس گلزارو او پرے پرے رجان دے آؤے لوگو ٹکٹ خریدو آؤے لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اور سیدھا رستہ سڑک محمدی ادھر دیکھو میرے بار سیدھا رستہ ہے سیدھا رستہ قرآن والا اللہ سارے آنو ایسے راتے چلا دے وے سیدھا رستہ سڑک محمدی تے میں کی حال سناوا سیدھا رستہ سڑک محمدی تے میں کی صفت سناوا آجو رال جو قرآن حدیث تے رحمت ٹھنڈیاں چھاوا قرآن نہ جڑ جاؤ انشاءاللہ الرحمن جے قرآن نہ جڑو گے رب العالمین دنیا دے اندر بھی عزت عطا فرمان گے قیامت دے دن بھی اللہ عزت و عظمت نہ مالا مال فرمان گے اللہ کو دعا ہے اللہ منو تو آنو کتاب و سنت میں سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرمان صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين